شوقت جڑی اللہ نے انہاں دی بڑائی انہاں مننے دی ہمت اور توفیق عطا کوئی ایک ڈاکٹر صاحب دی مرضی تے جیڑا واقعہ دیو میں سنا دینا بڈھی والا دیو ہرنی دا دیو جابر انصاری دا دیو سنا کے پھر دعا حضور پاک اور گڑی چاک وہ سنا چل درود پاک وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله والصلاة والسلام عليك يا مکے وچ حضور دے سمے اندر کافر ایک بڈھی نابکار آدی مکے وچ حضور دے سمے اندر کافر ایک بڈھی نابکار آدی بڑی بد زبان بے دین مشرک لا تبلتے جان نثار آدی دشمن اللہ دے نبی دی سے سچی دین تھی بڑی بیدار آدھی یومنون بالغیب دی خبر کو لو بیٹھی صبر دے ڈا پسار آدھی آکے بڑا اس نبی نے ساڑیاں میں غیبی رب دی خبر سنا کے تے آدر چھوڑ کے غیب نو کون مننے ساتھ پیڑیا رب بھلا کے تے لوکی یاد سن سفتا نبی دیاں جیڑا گول اس دے ہکری جام دادے خبرے کی اس نو جادو پا لیندہ واپس پرت نہ گرانو آم دادے آنکھیں دس جاواں کیڑے دیس تکے پیا میرا بیجی گھبرام دادے متا پما میں بھی اس دے جالے اندر وقت گزرے ہاتھ نایام دادے چنگا کرام تے نس جائے تھوں مشکل گل بن گئی تے رہن دیئے ٹر جان دے باج علاج کوئی نہیں اوکھی گل دسی تے بہن دیئے دن رات رب دیئے سے فکر اندر بڑھی ایو وچار دیئے کیڑی گھڑی اسی جا سنا سے تھوں جد نکتے جمیں بیمار دیئے ایک روز سویرے اٹھ بڑھی پیکے شہر دے وال نیت دار دیئے تجھے سور کے لات منات نائی رکھ لے سرے تے گھڑی بھار دیئے چلی دور پر ہون منظور لگی چلی تے دور ہے تے وہ تے منظوری پہ ہوتی چلی دور پر ہون منظور لگی وے کو حکمت رب غفور دیئے گھروں نکل دینوں اتفاق سے دی ملاقات ہو گئی حضور دیئے سبحان اللہ پوچھیا نال پیار دے نبی سرور نی اجمائیے کدے تیاریاں نی بڑی سوڑ دے نال تو جائیں ڈر دیئے کیاں بے قراریاں نی قدم ڈول دے نظر کمزور تیری نالے سرے تے گھڑیاں بھاریاں نی کدے ٹریے گھرے نو مار جگرا بڑیاں ایڈیاں کی لاجاریاں نی ہوکا بھر کے تے لگی قید بڑھڑی بے بچیا دساں تے میں کی دساں جتے دین ایمان نو پاؤں ڈاکے اوتے بچیا بساں تے میں کی بساں فرمایا سرکار نے ٹھہر مائے ذرا کھول کے گل سمجھا سانو کون کسدا دین ایمان تیرا ذرا چل کھانال بکھا سانو چالا دین ایمان نصیب ہووی تیرے دین ایمان دا جا سانو کہہ دی توبہ توبہ ادھے راہ کھولو ان پتہ کوئی نہ بھی ہوئی اور پتہ تو دیو سا ان تے ہدایت کرتی ان تے دادا ان تیرے میرے جو بندہ ہوتا نا کوئی تے سارا اٹھا نہ کرو جڑا تو ایڈی ساڈے ہاتھ کا بدار ہے تو ایڈی میں تو تانگ ہوئی ہے انا جا ہونا گا نہیں کیا کنار تے سرکار تو ویکھو کی حوصلہ اللہ نے کیویں حضور نے سارے زمانے واسطے رحمت بنایا ہوکا ہاں فرمایا سرکار نے نہیں ہوتے واردی نا اخدیے وہ چوڑ شیر نے یاد جتے چڑیا اوکا بھر کے تے لگی قید بڑھڑی وے بچیا دساں تے میں کی دساں جتے دین ایمان نو پاؤں ڈاکے اوتے بچیا بساں تے میں کی بساں فرمایا سرکار نے ٹھہر مائی ذرا کھول کے گل سمجھا سانو تیری گل سن کے درداں والیے نہیں ترس آ گیا بے با سانو کون کسدا دین ایمان تیرا ذرا چل کھانال وکھا سانو شالا
دین ایمان نصیب ہوئے تیرے دین ایمان دا جاسن کہندی توبہ توبہ او دے راہ بولو او دے نیڑے جاندے آئی جادو پا لیندے محمد نام عبداللہ دا جایا ہے چند اشارے نال بلا لیندے کہندی تین اس جادوگر دی میں کی دساں کوئی اس دا انت نہ آمدائے عقل تانگ ہو جاندی ہے دانیاں دی بڑے بڑے پکھانڈ جگہ آمدا دے کدی چند نو ساتھ بلا آمدائے کدی پتھرا بھی کلمے پڑا آمدا دے گلا میٹھیاں میٹھیاں رہ کردہ نالو نال جادو پڑھدا جا آمدائے حضور مسکرا پہ فرمایا سرکار نے ہنس کے تے جے تم آئیے سفر پر جامنا سی بے کا لوگ تیرا خبریں دور ہو سی کسے اٹھتے بار لگامنا سی قدم ڈول دے نظر کمزور تیری ایڈا بار تو کاس نو جامنا سی ایسی مائیے انج تجویز چنگی کسے سنگی نو نال للامنا سی سفر نال آرام دے مک جاندا تیرا فکر دے شڑا چک جاندا تاوار محمد دا حک جاندا جے ڈھو تجویز دا ڈھک جاندا کمال شعر ہوندا لکھے فرمایا سرکار نے ٹھہر مائی فرمایا سرکار نے ٹھہر ہنس کے تے جے تم آئیے سفر بل جامنا سی بے کا لوگ تیرا خبریں دور ہو سی کسے اٹھتے بار لگامنا سی سفر نال آرام دے مک جاندا تیرا فکر اندیشڑا چک جاندا تاوار محمد دا اک جاندا تا جے ڈھو تجویز دا ڈھک جاندا اوکا بھر کے تے لگی کہن آج کا شعر ہے نا میں کدی کدی اگلیا میں ایک چاس لیتا رہا آج دا ہون دا حقیقت یہ یاد کرنے آ رہا ہے اور سفر میں جدو تسی گنبد خطرہ رکھ کے پڑھو گے سکون آ گئے فرمایا سرکار نے ہوکا بھر کے تے لگی کہن بڑھنی بے میرا کوئی نہیں ساتھ کھڑان والا کئیوں اپنی پڑھ جواب دی میں میری کوئی نہیں گھڑی جان والا فرمایا حضور نے ٹھہر مائے میں بھی اسے پاسے جان والا نارے میں بار اٹھا بڑے نے جتی کوئی نہیں گھڑی جان اوکا بار کے دے لگی کہن بڑھڑی وے میرا کوئی نہیں سا کنان والا کہنوں اپنی پڑھ جوام دی میں میری کوئی نہیں گھڑی جان والا فرمایا سرکار نے ٹھہر مائی میں بھی اسے پاسے جان والا نارے میں بار اٹھا بڑے نے جتی کوئی نہیں گھڑی جان والا میں قربان جاواں کملی والڑے تھی او گڑی مائی دی سرے تے جائیو نے ہولی ہولی ٹردے بندے نال اس دے باں پکڑ لے نال لائیو نے دان باغ بڈی کرما والڑی دے نبی پاک جس دی پڑھ جائی جاندے اگے لگ پیرا نما سونے پنڈے اس دے کول مکائی جاندے خلق پیار دے میر محبتاں دے نسل والڑے نو جادو پائی جاندے کوئی خبر نہ اس بے خبر تائیں جس تے راج کے کرم کمائی جاندے فرمان لگے اتھے پہنچ کے تے جس مائی جس پینڈ اس بڑھڑی جامنا سی لینی جائی مان نصیب ہوئے تمہارے سے نگری آمنا سی توڑ چھوڑ سرکار جا مڑن لگے بڑھی دیدیاں لاکھ دعائیاں نہیں ابھی سننا موٹر سائیکل تے راج بڑھی بھال لگی تے وہ جیسے لاب یہ تو پیار پہ پھر سی تے شالا پترا جیندہ رہے بکو تو دعائی دینی ہے کوئی نہ کڑیاں نہیں بھال ہے راہ میں نوے وقت رہتا ہے اب گھر صحیح کر رہا کڑیاں کوئی ہوگا نا بڑھا بندہ تو نہ بونا سواب لیکن چورن میں نہیں بونا وہ ڈاج بار دے بار پستول کر کے سکوٹر میں دیتی جا تم لاگ جا سمجھ آئے بندہ بیگ کوئی بونا ہی نہیں مطلب بازارے نہیں بھائی آؤ سمجھ آئے تو جس وقت تو دعائی دے رہی ہے تو حضور نو دعائی دے رہی ہے نا
توڑ چھوڑ سرکار جا مڑن لگے بڑھی دیتیاں لاکھ دعائیاں نے دھن مات جس جمیو لال سچا پلے راج کے نور صفائیاں نے سکا اپنا میں کوئی نہیں انج کردا جڑے کیاں دودھ کمائیاں نے ریا بات تیری شاد صدا رکھسا تیریاں یاد بھلیاں نے پر ایک مت رکھی میری یاد بچیا اس نبی دادا نہ کھا جاوے یہ میری بات یاد رکھی ایک مت رکھی میری یاد بچیا اس نبی دادا نہ کھا جاوے بچیا رویوں دی جادوگری کولوں دے جال دے وچ نہ آ جاوے فرمایا سرکار نے ہنس کے دے اس تھی بچنے دا نہیں مکان میرا تجھے سی نس کے آ رہی میں ہاں ہوا محمد آمنا عبداللہ دا جایا میں لگا مصطفیٰ دو جہان میرا اللہ پاک سرداریاں بخشیاں نے کلمہ جاری ہے کونو مکان میرا بڑھی کہندی ویجے تو محمد تو نترا نکلنا ہو گیا بڑھی کہندی ویجے تو محمد ایو دیا تے تتی میں کیوں ناس کے آئیاں بے سڑے مال متا تے پہ کے آندے تیرے نام تھی بھول گمائیاں بے دان بھاگ بڑھی کرما والڑی دے نبی پاک تھی پھیل رسان ہو گئی کوئی چاہ نہ رہ گئی پیکیاں دی واپس نال سرکار روان ہو گئی قدمی گھڑی ہوئی منتاں کرے پئی اور سڑے مال تے جان قربان ہو گئی پچھلی عمر سراج نصیب جا کے کلمہ پڑھ لیا مسلمان ہو گئی جلوے اجے بھی نور محمدی دے وہ جے تیری آنکھ روشن تاؤ دور کوئی نہیں تو ہی دور ہے دور کوئی نہیں جلوے اجے بھی نور محمدی دے وہ جے تیری آنکھ روشن تاؤ دور کوئی نہیں اس تھی دور ضرور سراج سمجھے جدی اپنی اکھیں وچ نور کوئی نہیں بے شک یا غوث اعظم میرا تیرے جھنڈے جھل دے گلی گلی یا غوث اعظم میرا تیرے جھنڈے جھل دے گلی گلی سارے پڑھو یا غوث اعظم میرا جھل دے گلی گلی تو محی گرامی روشن مینار اسلامی تو محی الدین گرامی روشن مینار اسلامی جنہ پالے نسبت تیری انہ بخت بھلے تقدیر بھلی یا غوث اعظم میرا جھل دے گلی گلی یا غوث اعظم میرا تیرے جھنڈے جھل دے گلی گلی وہ تیرا خیر ولایت جاری تیری مور شاہی سرکاری تیرا خیر ولایت جاری تیری مور شاہی سرکاری معلوم جو منکر تیرے ان دھکے در در گلی گلی معلوم جو منکر تیرے ان دھکے در در گلی گلی یا غوث اعظم میرا تیرے جھنڈے جھل دے گلی گلی سارے پڑھو یا غوث اعظم میرا تیرے جھنڈے جھل دے گلی گلی کھڑیا باغ فقر دا ہر نخل تیرا پر بردا تیرا کھڑیا باغ فقر دا ہر نخل تیرا پر بردا پھلن وظیفے تیرے تیرے پڑے قصیدے گلی گلی یا غوث اعظم میرا
خانہ شالا بسدا روی میں خانہ او جام سراج نو گھر دے